ضبط بندھن ترٹ گئے. آپ فرمایا ول جے میرے کو تعارف پوچھتے ہوئے تا کیڑے منہ نال کراواں میرے کو تا فضا آتا ہے. آپ فرمایا فضا تم ہے؟ انہاں کہ جیا. آپ نے فرمایا الہ العالمین مولا فضا نے ڈٹھا چشم فلک نے ڈٹھا ان پاک بی بی بڑے بازار دمشق دے اندر منہ آسمان دی طرف کرتے عرض کیتا اللہ منگدی کھڑی ہم لمبی عمر دے ہن عمر ہی تھائیں مکا سجنہ دے اے حال تھی میں تے اساں بہتے جیوں ساکو جیمن دا مزہ کہنا آسی ساکو جیمن دا چس کہنا آسی. اے میرے مصطفیٰ کریم دے گھرانے دوتے قربان تھیمن والی پہلی بی بی آئی جائیں دمشق دی بازار دوتے سر حسین ہوتے اپنی جان دا نظرانہ پیش کر. اہل بیت اطہار رضوان اللہ تعالی علیہم اجمعین دا اے جڑا ذکر مبارک ہے. حضرت سیدی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سے ذات پاک نے فرمایا کہ آقا کریم علیہ السلام دی پاک بارگاہ میں اساں ایک گوش گزار کی تو سے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر سارے واسطے میدان قیامت کے اندر پل سرات آسان بن ونجے تو اندے واسطے بہتر تے سونا عمل کیا ہے. تو آقا کریم علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا اگر تساں چاہندے وینا کہ پل سرات تواڈے واسطے آسان بن ونجے اور تساں ثابت قدمی دے نال ایندے تے گزر ونجو تو سرکار دی ذات پاک نے فرمایا دو چیزاں دی ضمانت تساں چلو تواڈے پل ٹپن دی ضمانت میں محمد آپ چلے. سبحان اللہ. صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی ذات مبارکہ نے آقا سین دی پاک بارگاہ وچ عریضہ پیش کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ دو چیزاں کیا ہیں جنہاں دی اساں ضمانت میں ہوں. تو سرکار دی ذات پاک نے فرمایا دو چیزاں وچوں پہلی چیز ہے نہ میں مصطفیٰ کریم دے اصحاب دا دامن چھوڑا ہے اور دوسری چیز نہ میں محمد مصطفیٰ کریم دی آل دا دامن. سبحان اللہ. اللہ کریم دی ذات پاک نے جماعت اہل سنت کو اعزاز عطا فرمایا اور اللہ کریم دی ذات پاک دا کرم بالائے کرم ہے کہ جتنا بھی جماعت اہل سنت فرد موجود ہو سن چاہے وہ شہر چومن چاہے وہ قریہ چومن چاہے وہ دیہات چومن چاہے وہ چولستان چومن چاہے وہ گرستان چومن چاہے محلے بازاراں گلیاں کوچیاں چومن جیڑی جگہ دوتے بھی جماعت اہل سنت فرد آقا کریم دی ذات پاک دے دین اور آقا دی ذات پاک دے پیاری محبت دے نال اپنا رشتہ استوار کریں نا کدا بھی انہاں دے دل دے اندر صحابہ اور اہل بیت کرام دی محبت کو کوئی شخص گھٹا نہیں سکتا. ہمیشہ واسطے وہ دو چیزاں نال اپنے آپ کو وابستہ رکھ سن ایک سائیں دی آل ہو سی اور قیامت تک دی جا میرے محمد دی آل ہو سی. نبی سین دی ذات پاک دا جتنا اصحاب ہومن یا آقا دی ذات پاک دی آل مبارک ہومن اگر کئی شخص نے انہاں دی کوئی عملی تصویر دیکھنا ہوئے نا وہ اللہ دا قرآن چلے گئے. اور اللہ کریم ذات پاک نے ہی وجہ واسطے مقدس کلام قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ تواڈے ہوتے جتنے بھی وڈے ازمائشاں آ ونجن تکلیفاں آ ونجن اور تواڈے ہوتے بہت وڈے مصیبتاں دے پہاڑ آ ونجن مگر اے آقا دی ذات پاک تساں دو چیزاں دا دامن تساں بھی نہیں چھوڑنا. صحابہ کرام نے آقا سے دی پاک بارگاہ وچ عرض کیتا یا رسول اللہ بل اپنی اولاد مبارک واسطے اتنا کچھ تلقین جو فرمائے ہوئے تو انہاں واسطے دو چیزاں کیڑیاں خاص ہیں. آقا دی ذات پاک نے فرمایا بالصبر والصلاۃ میں مصطفیٰ کریم دی آل دی ایک نشانی یہ ہو سی کہ جتنیاں وڈیاں ازمائشاں اور تکلیفاں وچ موجود ہو سی او آخری دم تک نہ صبر کو چھوڑے سی تے نہ نماز کو چھوڑے سی. اللہ اکبر. اہل بیت اطہار رضوان اللہ تعالی علیہم اجمعین اور آقا کریم علیہ السلام دے خانوادہ نور دے جتنے چشم و چراغ ہیں اور جتنے بھی پاک نفوس ہیں اور جتنے بھی آقا کریم علیہ السلام دے ذات پاک دے گل مبارک دے عظیم پھل ہیں اگر انہاں دی سیرت مبارکہ دا بندہ مطالعہ کرے نا جتنے وڈے یزیدیاں نے ظلم کیتے نا مصطفیٰ کریم دی آل مبارک نے نہ صبر کو چھوڑے نہ نماز کو چھوڑے. اللہ اکبر. تو او تاریخ اج بھی رقم ہے اور او تاریخ اج بھی شاہد ہے اور تاریخ اج بھی گواہ ہے کہ آقا کریم علیہ السلام دی ذات پاک دے خانوادہ نور مبارک دے وچوں جڑے باقی میدان کربلا تو پاک نفوس تشریف گھنتے ہیں تا انہاں وچوں جڑے سر فہرست مرداں وچ نام آندے وہ سیدنا حضرت علی بن حسین بن علی المرتضیٰ جنہاں کو سیدنا حضرت امام سجاد زین العابدین آکھا ویندے اور بیبیاں پاکاں وچوں او سیدہ حضرت بی بی زینب بنت علی المرتضیٰ مشکل کشا شیر خدا تاجدار حل عطا رضی اللہ تعالیٰ عنہ سنگیت پاک دا
وجود اقدس ہے یہ پاک دو نفوساں دیاں ذاتاں یہ دنیا دے سامنے ایک ایسی کھلی کتاب ہے انہاں نے جتنی زیادہ تکلیفاں مصیبتاں ازمائشاں دیتی ہیں انہاں نے اپنی زبان دوتے واہ ویلا نہیں کیتا اور نہ ہی انہاں شکوا کیتے اور نہ ہی اللہ دی ذات پاک دے نال انہاں علابے کیتے حتیٰ کہ سر بامیں جست مبارک تو جدا ہیں انہاں اللہ دی پاک بارگاہ دے اندر شکوا نہیں کیتا صبر دا دامن ضرور پکڑے حضرت سیدنا امام سجاد زین العابدین آپ جلے میدان کربلا تو واپسی دی طرف شام دی طرف آپ دا سفر روانہ تھیندا پیا ہے اور آپ کی سفر دے جلے مسافر بن دے پیا تا آپ دی اکھ دے سامنے سر حسین موجود ہے نیزے دی نوک دے اتے بابے دا سر موجود ہے آپ اپنی پھپھی جان دی خدمت عرض کریں دے کہ این وقت دساؤ میں کی میں سفر کرا آپ نے فرمایا تے زمین تے ٹورنا نہیں آپ نے فرمایا اگر زمین تے دے دا تا پاک نفوس نظر آندر آسمان دے طرف دے دا تا بابے دا سر نظر آندر دساؤ تا صحیح میں اگر اپنے پیروں کو بچاتے ٹور دا تا دساؤ اپنے قدمہ کو رکھا کیڑی دھرتی دے آپ نے فرمایا تے ہن زمین دے تے ٹورنے مگر آسمان دی طرف نگاہ بھی کرنی ہے مگر تیرے سامنے پاک نفوس بھی ہیں اور تواڈے سامنے بابے دا سر مبارک بھی ہے ہن تیں جڈن بھی دیکھنے رب دی تقدیر کو دیکھ ایک کردار سیدنا حضرت امام سجاد زین العابدین دا ہے سیدنا حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ سیدیات پاک آپ جلے کی سفر دی طرف روانہ تھی من لگیں تو ابن زیاد نے وان کے دمشق دیاں بازاراں دے اندر پہلے ہو کے مارنے شروع کر دیتے ہیں اور پہلے اطلاعاں پہنچا دیتے ہیں لوگوں ان قریب تری بازار دے اندر ایک ایسا قافلہ آمن والا ہے جڑا باغی ہے اور جڑا سارے امیر المؤمنین ہزار بار توبہ نقل کفر نہ باشد سارے امیر دے خلاف جائیں بغاوت کیتی ہے اساں انہاں کو ان قریب تواڈے سامنے پیش کرن والے ہیں اور جو جلے قافلہ تاری بازار دے اندر پہنچے تو ان وقت تساں انہاں دا استقبال ڈھولا نال کرنے ناچ گانیاں نال کرنے جھمر تالی نال کرنے دنیا انتظار چاہیے کئی دے ہاتھ گھنگروہن وجہ سوں کئی دے ہاتھ کے اندر ٹالن وجہ سوں کئی دے ہاتھ کے اندر ڈھولن وجہ سوں مگر جلے بازار دے اندر اس سادات کرام دا لٹا ہویا قافلہ پہنچے تو دنیا انگشت بدن ڈاؤن آئی حیران آئی ہر کوئی ایک بے دے چہرے کو کھڑا دے دائی انہاں کہ یارو کمال ہے تو سا دے وے باغی ہے ساکو تک کہیں باغ دے چمک دے ہوئے پھول نظر آ دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت ہاتھ اچھا نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ قبلہ شاہ جی آپ نے فرمایا جڑے لوگ باغی ہوندے انہاں دیاں شکلاں تک کہہ نہیں ہوندے جڑے لوگ باغی ہوندے انہاں دے اے آثار تک کہہ نہیں ہوندے جڑے لوگ باغی ہوندے نا انہاں دے چہرے وچوں نور کہہ نہیں چھلکدا مگر ایک عجیب جہی بات ہے کیتی بغاوت ہی نے دھڑ کہہ نہیں سر پڑھ دے قرآن پڑھ عجیب قافلے دے باغی ہیں کہ جنہاں اپنی زبان دیتے قرآن دی تلاوت کو جاری کیتا ہے مگر اتھاں بازار دے اندر جلے ایک قافلہ پہنچے تا کیا دے دن جانا تا بالکل معصوم ہے حتیٰ کہ نفوساں دے اتنے وزن کہنی جتنے زنجیران دے وزن حتیٰ کہ تپ دی دھوپے چلک دی دھوپے سورج انگارے کھڑا وسیں دے کہیں کو ترس کہنی آیا کہ سادات کرام دے سر دوتے کوئی کپڑا ہی دے وے کہیں کو ترس کہنی آیا کوئی شخص پانی پلاوے مگر صبر لشکر حسین تو صدقے تھی ونیا انہاں جتنے سفر کیتن کہیں یزیدی کو پانی منگا تک نہیں نے میں تارے کو پوچھتا بلا پانی منگ دے کیوں جڑے مالکی حوض کوثر دے ہوں اللہ اکبر آپ چلے این جگہ دوتے پہنچیں تو سب دمشق دی بازار دے اندر ایک کوہرام مچ گئے اور ہر کہیں اپنی اپنی زبان نال ایک نغمے گامنے شروع کر دیتے ہیں آؤ دیکھو انہاں لوگاں کو جنہاں بغاوت کیتی ہے آج باغی ایک عجیب آگن سیر ہیں پڑھ دے قرآن ودن جانا معصوم ہیں مگر چہرے دے ہوتے ملال تک کہنی چہرے تو نور کھڑا چھلک دے اے عجیب لوگ ہیں جلے اے ساری آواز پہنچیے لوگاں دے گھرہ تک ایک ایسا گھر ہے جدے گھر دے اندر ایک بزرگا عورت موجود ہے جلے ان بزرگ عورت تک اطلاع پہنچی ہے وہاں کہ وہاں دیکھوں تا صحیح کی ہو جائیں لوگ ہیں جلے اے بازار دے اندر پہنچی ہے تا کیا ڈیٹیس کہ معصوم جانا ہیں گچیاں چھ رسے مضبوط ہیں چلک دی دھوپ پہ زنجیرہ نال بدھے بدن
پیراں وچ بیڑیاں ہیں، ہتھاں وچ ہاتھ کڑیاں ہیں، سر نیزے تے سوار ہیں، مگر پڑھ دے ولی قرآن ودے۔ امام سجاد زین العابدین دا چہرہ دیکھ کے آؤ آپ دی خدمت عرض کریں دیئے، وہ قیدیوں کیڑے جرم دی قید پہ بھگتیں دے۔ آپ دی زبان مبارک تو لفظ تا نکلا ہو سی وقت دے بادشاہ سے آج دنیا ساکو قیدی آکے۔ آپ نے فرمایا تو کیا آکھنا چاہنی ہے؟ وہ کہ کتھو دے لٹا ہویا قافلہ ہی وے کیا کیتے وے کہ توڑے نال انہا ظالمہ اے انجام کیتن ترسینی نے کیتا کہیں توڑے کول پانی تک نہیں پچھا ایک گنو پانی اساں پلاون واسطے تیار ہیں، ایک گنو پھل کھاؤ اپنے بچوں کو کھواؤ، ایک چادر ہیں چلک دی دھوپ وچ کھڑے وے سر دو تو چادر تاؤں تے کھڑو سورج انگارے کھڑا وسیں دے، مگر قربان تھی ونیا صبر امام سیدنا زین العابدین تو آپ نے فرمایا تائیں کیا سمجھے ماں ان پورے قافلے دا سربراہ میں ہوں، اگر سارے قافلے دے سربراہ کو دیکھنا چاہنی ہے او برکا پوش جڑی بی بی بیٹھی ہے ان سارے قافلے دی سربراہ بی بی ہے۔ کیا کچھ کیتے ہوئے کیڑے جرم دی سزا پہ بھگتیں دے ہوئے عجیب قیدی لوگ ہی ہوئے کہ رب دی پاک بارگاہ نے تو کوئی اتنے صبر دے پہاڑ دیتن، ایک گنو پانی تا پی گنو، ایک گنو چادرہ سیر تے تان گنو، ایک گنو پھل فروٹ اپنے بچے کو کھواؤ۔ بی بی پاکوں نے فرمایا اے دسا تے کو سارے ہوتے ترس کی دعا تے کو سارے تو رحم کی دعا گے اساں بڑے لمبے سفر کیتن کئی سارے ہوتے ترس کرتے سارے کو پانی تک نہیں پچھا تے بازار دے اندر تیرے کو تیوں ترس ہے کہ آج تو پانی پی لیندی پئی ہیں کھاون دیاں چیزاں ہی دیندی پئی ہیں تے سارے سر دے دوپٹے پاون واسطے چادراں ہی دیندی پئی ہیں۔ وہاں کہ بی بی اصل دے میں کو نہیں پتا تساں کون ہی وے پر تو کو نہیں پتا میں کون بی بی تساں میں کو کہنا جان دے ہو سو تے میں تو کو نہیں جان دی اصل دے بی بی وقت ہے ایک وقت آئی میں مدینے رانی ہاں دشمنہ دا ویڑا ہووے تے سجن یاد کرن والا کوئی اپنے گھر کو یاد کرے میرے خیال دے قیامت تو وڈی قیامت تا آئی ویندی ہے دکھاں تو وڈے دکھ تا آئی ویندن جلے لفظ مدینہ آئے سیدہ بی بی پاک قرآن اپنے سینے دوتے صبر دا پاؤ رکھتے فرمایا مدینے کو جاننی ہے وہ کہ ڈھیر سارا وقت آئی مدینے رہن دی ہم اور مدینے وچ ٹک دی ہم مدینے چ میرا گھر رہی اسا مدینے دے رہائشی ہاسے اسا مدینے دا لنگر کھا دے سے آپ فرمایا مدینے کیڑی جاتے رہنی ہمیں آپ فرمایا ایک گھر رہائی فرمایا کیندہ فرمایا میرے مرشد علی دا گھر سبحان اللہ مرشد علی دے گھر دی باری آئی کیا بی بی دے سب تے بندن دی ترٹے پاک بی بی فرمایا بیا کیا آئی فرمایا گھر رہ جے ایک بی بی آئی جیدہ نا فاطمہ تدہرا آئی میرے مصطفیٰ کریم دی چھوٹی لاکھتے چگر آئی نور نظر آئی جگر دا ٹکڑا آئی بی بی ان گھر رہ جے ایک پاک بی بی آئی جیدہ نا زینب آئی بی بی ان گھر دے اندر دو پھول ہن جیدہ نا حسن آئی تے جیدہ نا حسین آئی بی بی اسا انہا بالاں ویچے کھیدے ہی ہیں انہا بالاں کو کھیڈایا ہی ہے انہا بالاں کو پایا ہی ہے انہا بالاں کو بوسو کنار نال اپنی زبانہ کو تر بھی کیتے بی بی ران دی مدینے چاہم بس جلے میرے گھر دے بندے واپس اپنے وطن دی طرف لوٹن لگے تو میں کو مجبور کی تو نے کہ چل اپنے وطن دی طرف واپس ولدے ہیں تو میں ہی گھر دی نکرانی تے باندی تے خدمت گزار ہم میں کو پتا ہے میں یہ بوہا چھوڑ دیتا قیامت تک والی ہو جیاں بوہا ول نہیں ملنا میں در چھوڑ دیتا قیامت تک میں کو والی ہو جیاں در نہیں ملنا مگر کیونکہ وڈیاں دا حکم ہے میں بی بی دی خدمت حاضر تھی ہوں بی بی جان اگر اجازت دو تو میں اپنے وطن واپس ونیا تب پاک بی بی نے ایک جملہ ارشاد فرمایا آپ میں رکیں دے نہیں سے پر تو جو ہے ساری خدمت گزار ایک سادہ آنکھا مننے جے وسیعت کر رہا تھا میں تیرے آنکھنا چاہنی ہے تے ہوں دو تے عمل کرے وہاں کے وسیعت فرماؤ عمل کرے ساں آپ فرمایا جڈن تیرے ملک کدہ کوئی قیدی آمن خیال کرے آپ فرمایا بی بی میں کو نہیں پتا تساں کون تو کو نہیں پتا میں کون تساں میں کو نہیں جان دے میں تو کو نہیں جان دے مگر ہکا بات ہے بی بی میں اپنی بی بی دی وسیعت تے عمل پہ کرے نہیں
اے پھل گھنو کھاؤ، اے چادرہ ہن سیران تے تان باؤ، اے پاک نفوس موجود ہیں۔ بی بی اے پانی ہی وے سا کوئی پتہ ہے تو کو ترے لگی تا کہے نہیں، مگر وصیت تے عمل تھی وے تھی پانی تا پیو چا۔ پاک بی بی اور فرمایا تو کئی بے شے منگنی ہے تو وہی مانگ۔ اگو بی بی ہے کہ جواب نہیں دی ہوا دی بھئی تا کوئی شے دی ضرورت کہے نہیں، ہکا ضرورت ہے بی بی مظلوم ہی وے، قیدی ہی وے تے مسافر ہی وے، مسافران دی دعا اللہ جلدی قبول چا کریں دے۔ ہکا دعا تا مانگ چا نہ کہ کیا، فرمایا دعا مانگ اللہ میں کو لمبی عمر دے، اتنی لمبی میں کو رب عمر دے وے، میں ایک دفعہ مدینے ون مدینے ون کے میں مرشد دا گھر دیکھا، مرشد گھر میں سیدنا حضرت بی بی زینب کو دیکھا کہ میری بی بی زینب دا باغ کیمیں پھلے پھولے۔ میں ایک دفعہ ونیا تے پاک حسن کو دیکھا، ایک دفعہ ونیا تے پاک حسین کو دیکھا، دیکھتے آما تا صحیح میرے مرشد دا گھرانہ کی میں آباد ہے۔ سیدہ بی بی پاک نے فرمایا جے اگر تین ایہو کو جو سادے کل دعا مگوئی ایداں والا اپنے سینے دوتے پتھر صبر دا رکھ تیری دعا قبول تھی گئی۔ وقت بی بی دعا قبول کیوں تھائیے؟ آپ نے فرمایا تے کو کیا چاہیے کہ تے کو حسانی ملے یا تے کو حسین ملے؟ وہاں کہ بی بی سون بیٹھیاں حسن کو ظالمہ زہر دیتی ہے، پھل مسل تے رکھ چھوڑے، حسن کو شہید کر چھوڑے نے، سونی بدیاں حسین شہزادہ ہے پاک سون ہے، دیکھتا ہم دیدار تا کرما سیدہ بی بی زینب جد رلے کھیل دی ہم دیدار تا کرما۔ آپ نے فرمایا وال نیڑے تھیا جلے پاکیزہ بی بی نیڑے تھئیے، پاک بی بی فرمایا خیال کرے احتیاط کرے غیر کھڑن متن بے پردگی تھی بنجے، میرے اندرو جھانک کے دے جلے بی بی اور اپنے برکے دا پردہ ہٹاتے، بی بی کو اپنی طرف اندرو جھانک کے کرن دا حکم دیتے، جلے پاک بی بی نے اندرو جھانک کے آپ فرمایا سنیان آئی وہاں کہ کہنا، آپ فرمایا این وقت جیندی تیرے سامنے موجود ہے، ایکو زینب دینی جڑا سر قرآن کھڑا پڑھ دے، ایکو حسین آتا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ضبط بندھن ترٹ گئے۔ آپ فرمایا وال جے میرے کو تعارف پوچھتے ہوئے تا کیڑے منہ نال کراما میں کو تا فضا آتا ہے۔ آپ فرمایا فضا تم میں؟ انہاں کہ جیا۔ آپ نے فرمایا الہ العالمین مولا فضا نے ڈٹھا، چشم فلک نے ڈٹھا، ان پاک بی بی بڑے بازار دمشق دے اندر منہ اسمان دی طرف کرتے عرض کیتا اللہ منگ دی کھڑی ہم لمبی عمر دے، ہون عمر ہی تھائیں مکا سجنہ دے اے حال تھی میں تے اساں بہتے جیوں ساکو جیمن دا مزہ کہنا آسی، ساکو جیمن دا چس کہنا آسی۔ اے میرے مصطفیٰ کریم دے گھرانے دوتے قربان تھیمن والی پہلی بی بی آئی جائیں دمشق دی بازار دوتے سر حسین ہوتے اپنی جان دا نظرانہ پیش کر سبحان اللہ۔ سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، ہاتھ اٹھا کے لہرا کے آواز بلند مولا حسین کی بارگاہ میں سلام پیش کیجیے گا۔ سلام یا حسین، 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 سلام یا حسین۔ کرچا گھٹاگ عزت دو جگہ میں ربت، ملے گی سب بلندیاں سکون اور راحتیں، زمانہ سارا ٹھہر کر کرے گا تیری چاہتیں، تو سارے کام چھوڑ کر بس یہی کام کر، یزید کو ناکام کر، حسین کو سلام کر۔ سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ یہ عقل کا سوال ہے حسین کس کا لال ہے، جو مانے نہ حسین کو اسی کو تو زوال ہے۔ عشق بولتا رہا میرا تو یہ خیال ہے، یہ عشق کی نماز ہے، چلتی اٹھ قیام کر، یزید کو ناکام کر، حسین کو سلام کر۔ ہاتھ اٹھا کے پہلے بندے سے لے کر آخری بندے تک، دائیں سے لے کر بائیں تک، کھڑا ہے بیٹھا ہے، مووی والا، ساؤنڈ والا، اسٹیج والا، سارے ہاتھوں اٹھا کے 11 بنا کے لہرا کے سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین،
سلام یا حسین سلام یا حسین نعرہ حیدری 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 تاریخ اسلام سادات کرام دے کہرے کہرے پلکوں خراج تحسین کتنی حد پیش کرے دنیا حسین دے صبر کو دیکھے تو دنیا دے صبر معمول دے مطابق غیر معمولی نظر دیں مگر سب تو زیادہ کائنات اگر صبر دی عظیم مثال مل دیں تو او امام سجاد زین العابدین مل دیں گھر رچ موجودن کنڈی کھڑکی ہے باہر نکلن ایک شخص سامنے موجود ہے وہ چہرے دے ہوتے بک دے آثار ہیں کیا کرنے وہ کہ لنگر کھانا آپ نے اپنے لنگر کھانے دے اندر بلائے لنگر کھانا کھوانا شروع فرمائے لنگر کھا کے دے صاحب فرمائے قیام کرے سے وہ کہ سفر کرنے آپ نے فرمایا سواری ہے پیدل ہے وہ کہ سواری کہنی پیدل آپ نے فرمایا سواری دیواں وہ کہ قبول کرے آپ نے فرمایا سرو ننگا ہے کپڑا دیواں وہ کہ سرو ننگا ہاں کپڑا ہی گھنسا آپ فرمایا پیرو رانا ہے جتی دیواں وہ کہ جتی گھنسا یہ شخص لنگری کھادی ویندے کپڑے پاتی ویندے سادات کرام دے گھر وچ جتیاں ہی پاتے تپتی زمین کو لو بچتے اپنے سفر دی طرف رواں دواں ہے رستے چ پہنچے اندر دے مفتی چوٹ مارے کیا کیتا ہوئے کیا تھے تو نا اندر دا ضمیر پوچھ دے میرے خالہ دے سنیان کہنی سی آئی پہچان کہنی ہے سی آئی اے واپس دروازے دوتے پہنچے دستک دیتی ہے یہ دستک دیتی ہے سجاد باہر نکلن آپ فرمایا کشے بھائی دی ضرورت ہے آئے ہاں آدھے بھائی کشے دی ضرورت کہنی ہے گال پوچھانا ہے آدھے کہیں آپ نے فرمایا بھلا سنیانا ہی وے آئے ہاں یہ تیرے آپ نے فرمایا بھلا تو کوئی بھول دے کیا بات ہے باقی میرے خالد ہے تو کو پوری سنیان کہہ لیا ہے آپ نے فرمایا سا کو سنیان تو نہیں پوری باقی ول میرے خیال دے تو سا مکمل پہچانا کہنی آپ فرمایا پہچان پوری ہے تے کو کشے دی ضرورت ہوئے طلب ہوئے مانگ حسین دا پتر تیرے دامن چ پاوے اگو جلدی نہ لا دے میرے خیال دے تو کو سنیان کہہ لیا آپ فرمایا تو پوچھ کیا پوچھنا چاہنے آدھے بھلا میرے کو دساؤ میں کون ہوں آپ نے فرمایا بھلا کربلا دا ٹبا بھول دے آئے ہاں آدھے وال اے دساؤ